جس بندے کو وقت گزارنا تو پسند ہوئے تھوڑا دل جس بندے نال وقت گزاریاں راضی ہوندا ہوئے او دے نال وقت گزاریا کرو. اے صحابہ دی سنت ہے. جس بندے کو بیٹھیاں تو مزہ ہوندا ہوئے او دے کول بہیا کرو. اے ٹائم دا بہترین استعمال. اس بندے نال ٹائم سپینڈ کرو جڑا بندہ تانوں اچھا لگدا ہے اور جدے کول بیٹھیاں تانوں سکون ہوندی ہے. پنجابی چاہندے نے بھئی سواد ہوندا ہے چا سوندے تے جنہاں بندیاں نال تانوں محبت ہے جڑے بندے تواڈے کول بیٹھ کے اچھا فیل کردے نے جنہاں کول تسی بیٹھ کے اچھا فیل کردے ہو انہاں کول ٹائم سپینڈ کیتا کرو. بابے آندے نا اوقات ہما بود کے با یار بسر شد. وقت ہے ہی وہ جڑا یار دی صحبت وچ لگ جائے. باقی ہما بے حاصلی و بے خبری بود باقی تے ظاہر